محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. پہ ناز تھا صحن چمن کو اپنی بہاروں پہ ناز تھا، وہ آئے تو ساری بہاروں پہ چھا گئے. ان توڑے سامنے دعوت خطاب میں دیواں گا حضرت مولانا حافظ مزمل الدین صاحب نو کہ مائک تیاؤن اور اپنے خیالات دا اظہار فرمان. حضرت مولانا حافظ مزمل الدین صاحب کتاب فرمان کے اتنی دیر تک بڑے دل جمی نال بیٹھے رہو جتنی دیر تک حضرت مولانا ناصر مدنی صاحب تشریف نہیں لے آندے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ لم یزل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا واشہد ان لا الہ الا اللہ وَأُكَبِّرُهُ تَكْبِيرًا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی مقدس اور مطہر ذات مقدسہ مبارکہ واسطے خاص ہے. درود و سلام دے لائق امام الانبیاء محبوب خدا جناب حضرت محمد مصطفیٰ سب کہہ دو صلی اللہ اچھی کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مبارکہ واسطے خاص ہے. خطیب پاکستان محبوب عوام اور پوری دنیا جڑے اس وقت سنے جا رہے ہیں حضرت مولانا علامہ محمد ناصر مدنی صاحب بالکل قریب نے اور انشاءاللہ انہاں دا طریق ساز خطاب ہونے والا ہے. اپنی اپنی سیٹاں مل کے رکھو جدوں وہ آگے تو پھر تو انہوں اندر جگہ نہیں لبنی. تو میں انہاں دے آن تک اپنے اور تواڈے محبوب پیغمبر علیہ السلام دا ذکر کرنا چاہنا وا اور میں ذکر مصطفیٰ سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دے موضوع تے چند گزارشات عرض کرنا چاہنا وا. حضور تشریف لے آئے اور حضور دی آمد تو بعد اس سارے جہان نو اللہ تعالیٰ نے بڑی عظمتاں اور شانہ دے نال نوازیا. اور کولڈی پٹے دے رہن والے ہو
جننے حال دے اندر بیٹھے اور جننے باہر بیٹھے نے، میں تو آڈے کو ایک سوال کرنا چاہنا وا، اور میرا سوال ہے وے اس دنیا ہوتے ہر بندے دا جدوں بھی ذکر شروع ہوئے او دی ذکر دے متعلق، او دی حیات دے متعلق، او دی زندگی دے متعلق کوئی بھی کوئی کتاب لکھے تو او دا آغاز پتا جے کس چیز تو ہوندا ہے، او دا آغاز او دی پیدائش تو ہوندا ہے، او دی زندگی دا ذکر شروع کدوں ہوندا ہے جس دن او دی پیدائش ہوئی ہوئے، جس دن او دنیا تے آیا ہوئے۔ لیکن تسی انی عظمتاں والے ہو اور میرے اور تواڈے محبوب پیغمبر انی شاناں والے نے، اینے مقام والے نے۔ اس دنیا اتے آدم پیغمبر پیدا ہوئے، پھر آدم پیغمبر دا ذکر شروع ہویا، نوح پیغمبر پیدا ہوئے، پھر نوح پیغمبر دا ذکر شروع ہویا۔ ہر انسان دا ذکر او دی پیدائش دے نال منسلک ہے کہ او دی سیرت دا آغاز، او دی زندگی دا آغاز او دی پیدائش تو شروع ہوندا ہے۔ لیکن میرے اور تواڈے سونے مصطفیٰ دا جدوں ذکر شروع کرن دی باری آئی، حضور دا ذکر مکے اندر نہیں صرف ہویا، حضور دا ذکر صرف مدینہ پاک اندر نہیں ہویا، حضور دا ذکر میرے بزرگوں، میرے دوستو، اس جہان اتے میرے مصطفیٰ دی آمد تو پہلا اس جہان اتے رب دے ذکر تو بعد اگر کسی دا ذکر ہو رہا سی، میرے اور تواڈے مصطفیٰ دا ہو رہا سی۔ اچھی کہہ دو صلی اللہ ہو، اچھی کہہ دو صلی اللہ ہو۔ اس جہان اتے میرے مصطفیٰ دا ذکر پیدائش تو شروع نہیں ہویا، میرے مصطفیٰ دا ذکر میرے مصطفیٰ دی آمد تو پہلا تورات اندر ہو رہے آئے، انجیل اندر ہو رہے آئے، میرے مصطفیٰ دا ذکر زبور اندر ہو رہے آئے، میرے مصطفیٰ دا ذکر جناب عیسیٰ دیاں دعاواں اندر ہو رہے آئے، میرے مصطفیٰ دا ذکر ابراہیم پیغمبر دیاں دعاواں اندر ہو رہے آئے۔ میرے بزرگوں، میرے دوستو، ایتے میں ذکر کرن دے آوا کہ ان انبیاء دیاں زباناں اندر، دعاواں اندر، کتاباں اندر صرف میرے مصطفیٰ دا ذکر نہیں ہویا، میرے مصطفیٰ دا ذکر کولڈی پٹے دے رہن والے ہو اس وقت بھی سی جدو اللہ نے اللہ آدم پیغمبر نو نہیں سی پیدا کیتا، نو پیغمبر نو اللہ پیدا نہیں سی کیتا، اور ادریس پیغمبر نو اللہ نے پیدا نہیں سی کیتا، اور ابراہیم پیغمبر، اسحاق پیغمبر، اسماعیل پیغمبر، 1,24,000 نبیاں وچوں اللہ کوئی نبی پیدا نہیں کیتا۔ عالم ارواح اندر اللہ نے ایک ذکر دی محفل سجائی، اللہ نے ایک جلسہ کیتا، اور اس جلسے دا نام ساری کائنات دے خالق نے ذکر مصطفیٰ رکھ دیتا۔ اچھی کہہ دو سبحان اللہ۔ حضور نال پیار ہے کہ نہیں؟ ہاتھ کھڑا کر کے دسو۔ اللہ بھی بعض بندیاں دے ہاتھ تھلے نے، مینوں لگدا ہے پتہ نہیں کدھری انڈیو بارڈروں پریوں آئے نے۔ حضور نال پیار ہے جے کہ نہیں؟ پھر اپنی نبی دا ذکر سن کے سبحان اللہ کیوں نہیں کہندے؟ بلند آواز نال آکھو سبحان اللہ۔ اور سبحان اللہ دی عظمت کنی جے، شان کنی جے، پتہ جے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ سبحان اللہ کہندا ہے، بزرگوں سبحان اللہ کہندا ہے، ایک باری اللہ نے جڑا جنت دے اندر او دے حصہ، جنت دے اندر جڑا ٹکڑا بنایا جدے اندر انہیں او دے محل بننے نے، اس محل والے ٹکڑے دے اندر ایڈا وڈا اللہ سبحان اللہ کہن دی وجہ تو درخت لا دیندے نے، او دی ایک ٹانی ایڈی وڈی ہے کہ او دی ٹانی دے سائے تھلے عربی نسل دا کوڑا دن رات 100 سال دوڑدا رہے تے او دی ٹانی دا سایہ نیجے ختم ہوندا۔ وہ کڈا درخت ہے کہ بندہ پیدل چلے 100 سال چے جڑا وے ساری دنیا بھی پھر لیندا ہے، اور او دی ٹانی اس درخت دی ایڈی ہے جیڑا سبحان اللہ کہن دی وجہ تو جنت دے اندر لگدا ہے کہ 100 سال
عربی نسل دا کوڑا دن رات دوڑدا روے ٹہنی دا سایہ نیجے ختم ہوندا محبت نہ پھر کہہ دو سبحان اللہ۔ اللہ کریم نے عالم ارواح دے اندر دو اللہ نے جلسے کیتے نے، کنے کیتے نے جلسے؟ بولو کنے کیتے نے جلسے؟ دو کیتے نے۔ میں دعا دی دلیل قرآن مجید چوں جڑا میں ثابت کرانگا۔ ایک جلسہ اللہ نے کیتا ہے جدے اندر اللہ نے سارے نبیاں نو بھی بلایا ہے، آدم پیغمبر تو لے کے دنیا دے آخری انسان تک اللہ نے سارے نو بلایا ہے، اور اللہ نے سارے نو بلایا تے خالق کائنات نے مالک ارض و سما نے اس جلسے دا نام رکھیا کی شان رب العالمین۔ کی اللہ نے نام رکھیا اس جلسے دا؟ بولو اچھی بولو، کی رکھیا؟ شان رب العالمین۔ اللہ دے قرآن دا نامہ پارا ہے، اللہ فرماندے نے وَإِذَ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ وَإِذَ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ اے آواز جڑی ای کو بند کرو، آواز بہت گونج دی ہے بھئی۔ اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ رَبُّكَ، اللہ فرماندے نے اس وقت نو یاد کرو جدوں تواڈے رب کریم نے ساری کائنات دیاں روحاں نو جمع کیتا، سارے نبیاں دیاں روحاں اور میریاں تیریاں بھی روحاں اتھے جمع سن۔ اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدم، اللہ نے جڑا وے بنی آدم دیاں ساریاں روحاں نو جمع کیتا۔ اللہ فرماندے نے مینوں دسو تے صحیح ساریاں نو جمع کیتا تے اللہ فرماندے نے الستو بے ربکم، مینوں دسو تے صحیح میں کیا تہاڈا رب ہے وا کہ نہیں؟ تے سارے نبی تے سی سارے بولے، جن نے مر گئے او بھی بولے، جن نے آن والے نے او بھی بولے، تے سارے بول کے کی اندے نے کالو بلا اللہ جی تسی ساڈے رب ہو، اللہ جی تسی ساڈے خالق ہو، اللہ جی تسی ساڈے رازق ہو۔ اللہ فرماندے نے شاہدنا ان تقولوا یوم القیامہ، اللہ فرماندے نے تسی بھی گواہ رہی ہو اس وعدے تے، میں بھی تواڈے نال گواہ رہاں گا۔ کدھر دنیا تے جا کے دنیا دے مال مگر لگ کے برادری دیاں رسماں مگر لگ کے دنیا تے اولاد دی محبت اندر کدھر میرے اس وعدے نو نہ بھول جائیو تے میری عبادت نو بھول کے دنیا تے جڑا وے دنیا دے مال مگر تسی زندگی صرف کر رہا ہو اور میری عبادت نو جڑا وے دور زندگی گزار کے کل قیامت دے دن میری عدالت دے اندر پھر نہ کہنا ان کننا ان ھذا غافلین، اے نہ کہنا اللہ بھول گیا، یاد نہیں رہا، دنیا تے جا کے بھول گیا۔ فرمایا میں دس رہا ہاں دنیا تے جا کے میری عبادت کر دیا رہی ہو۔ آج اسی اپنے رب دی عبادت چھڑ دیتی ہے، آج اسی اپنے خالق دی عبادت چھڑ دیتی ہے۔ دنیا دے کما کاج اندر اینے مصروفاں، نہ سانو نماز دی فرصت ہے نہ قرآن دی تلاوت دی فرصت ہے۔ میرے بزرگوں رب نال وعدہ کر کے آئے ساں اور رب کریم نے یہ گل کہی سی دنیا تے جا کے دنیا دیاں رگینیاں ویکھ کے محلات ویکھ کے کوٹھیاں ویکھ کے منو بھول نہ جائیو اور آ کے ہے نہ کہیو بھول گئے ساں میں تہاڈا قیامت نو عذر کوئی نہیں جے قبول کرنا۔ اللہ نے سب تو پہلا جڑا جلسہ کیتا وہ جلسہ عام کیتا اور او دا نام شان رب العالمین رکھیا، اور دوسرا اللہ کریم نے عالم ارواح دے اندر
جلسہ کیتا میرے رب کریم نے اور کولڈی پٹیاں دے رہن والے اللہ کریم نے آدھے اندر خاص خاص بندیاں دعوت دیتی فرمایا میرے آدم دی روح نو بھی بلا لو میرے نبی نوح دی روح نو بھی بلا لو میرے ابراہیم دی روح نو بھی بلا لو میرے اسماعیل دی روح نو بھی بلا لو میرے اسحاق دی روح نو بھی بلا لو میرے یعقوب دی روح نو بھی بلا لو میرے موسیٰ تے ہارون دی روح نو بھی بلا لو خالق کائنات نے حضرت عیسیٰ تک ساری روحاں نو جمع فرمایا اور میرے مصطفیٰ نو بھی رب کریم نے اس جڑا میں جلسے اندر بلایا اور اللہ نے اس پروگرام دا نائی ذکر مصطفیٰ رکھ دیتا ذکر مصطفیٰ رکھ دیتا اور قرآن مجید دا تیسرا پارا ہے قرآن پاک دا تیسرا پارا ہے اور آخری رکوع دی پہلی آیات مقدسہ ہے کر جا کے کھول کے پڑھ لئیو اور اس بات دی تصدیق اپنی اکھاں نل کر لئیو اللہ کریم نے میرے نبی دا ذکر عالم ارواح نر کیتا اور خالق کائنات نے سارے نبیاں نو بلایا اور سارے نبیاں دے سامنے رب کریم نے خطاب کیتا اور اللہ پاک نے انہاں دے سارے دے سامنے خطاب کیتا اور خالق کائنات نے اس گفتگو دا عنوان اللہ نے شان مصطفیٰ رکھ دیتا ذکر مصطفیٰ رکھ دیتا اور اللہ دا قرآن تیسرا پارا آخری رکوع دی پہلی آیات مقدسہ اللہ فرماندے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اچھی آنکھو میری توڑے سارے دل بہتی آواز ہے تو پھر میرے تک نہیں آندی اللہ فرماندے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ مِنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ اور بار بہ کے اپنے نبی دا ذکر سنوالے ہو توجہ فرماؤنا خالق کائنات دے شان مصطفیٰ جلسے دا میں ذکر کرن دے آواں کولڈی پٹیاں دے اندر عظمت مصطفیٰ شان مصطفیٰ دی محفل اندر اس جلسے دا ذکر کرن دے آواں جس جلسے اندر رب کریم نے سارے نبیاں دے سامنے میرے تے تیرے نبی دی شان بیان فرمائی ہے اللہ فرمان دے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ دے قرآن دے تیسرے پارے دے آخری رکوع دی پہلی آیات پڑھی ہے ترجمہ کی اللہ فرمان دے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اس وقت نو یاد کرو جدوں میں سارے نبیاں نو عالم ارواح دے اندر جمع فرمایا اللہ نے سارے نبیاں نو جمع فرمایا تے فرمایا لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ او میرے نبیو میں تانوں کتاب و حکمت عطا کرانگا او میرے نبیو میں تانوں نبوت دیاں کرسیاں عطا کرانگا میں نبوت دے تاج پہناواں گا ثم جاءکم رسول پھر تواڈیاں نبوتاں دے سکے چمک دے ہون لوگ تواڈے غلام بنے ہون لوگ تواڈے کلمہ
پڑھتے ہون لوگ تواڈے پیچھے لگے ہون لوگ تواڈے جڑے نے دیوانے ہوئے ہون تے پھر تواڈے وچوں کسے دی موجودگی دے اندر یا تواڈے ساریاں دی موجودگی دے اندر ثم جاءکم رسول پھر تواڈے ساریاں دی نبوت دا سورج چمکدا ہوئے لوگ تواڈے پیچھے لگے ہون سارا جہان تواڈا غلام بنیا ہوئے تواڈے وچوں کسے دی زندگی اندر یا سارے دی موجودگی دے اندر میرا سونا محمد کریم آ جائے تے تسی سارے کرنا کی ہے تسی جدو میرے محمد کریم نو ویکھنا ہے اپنی کرسیاں چھڈ دینیاں نے اپنے تاج اتار دینے نے اپنی کتاباں بند کر لینیاں نے تے میرے محمد کریم دا کلمہ پڑھ کے غلام بن جانا ہے کالا اقررتم او میرے نبیو کیا توانو اے شرط منظور ہے توانو اے شرط منظور ہے تے سارے نبیان اللہ نے کیا میں توانو نبوت عطا کراں گا میں نبی بناواں گا اور لیکن شرط ہے وے تو اڈے ساریاں دی موجودگی دے اندر یا تو اڈے وچوں کسے دی موجودگی دے اندر میرا سونا محمد مصطفیٰ جائے میرے محمد کریم علیہ السلام آ جان تے تسی فوراً اپنی گدیاں چھڑ دینیاں نے اپنی مسلے ختم کر دینے نے اپنی کتاباں بند کر لینیاں نے اللہ سانو ہے شرط منظور ہے اللہ سانو ہے تیری گل منظور ہے سارے نبی کی اندے نے کالو اقررنا اچھی آنکھوں اپنے نبی دے ذکر سن کے خوش ہو اور اچھی آواز نہ لاکھو سبحان اللہ سارے نبی کی اندے نے کالو اقررنا اللہ سانو ہے شرط منظور ہے اللہ نے اوہی گل کہی جڑی عالم ارواح اندر سانو سارے انو کہی اللہ فرماندے نے کالو اقررنا جدو اینا کیا اللہ فرماندے کالا فشہدو او میرے نبیو تسی بھی گوار وہ اس گلو تے وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ تے میں بھی گواواں تواڈے نال اس وعدے اُتے کہ تسی میرے نال وعدہ کر کے جا رہے ہو میں تانوں نبوتاں عطا کراں گا او میرے نبیو گل سن لو میں تے نبوتاں عطا کراں گا میرے مصطفیٰ دی شرط تسی مننی ہے کہ جدوں تیرا نبی آ جائے گا اسی تیرے نبی دا کلمہ پڑھ لواں گے لیکن گل سن لو میرے نبیو جن نے اس وعدے نو تروڑیا فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون اے میرے نبیو اے گل یاد رکھیو اگر اس وعدے نو تواڈے وچوں کسے نے تروڑیا مینوں تواڈے نال محبت بڑی ہے پیار بڑا ہے لیکن جن نے اس وعدے نو تروڑیا میرے محمد کریم دا ادب نہ کیتا احترام اندر اپنی کتاب بند نہ کیتی اپنی نبوت والی جیڑی گدی ہے ختم نہ کیتی میں رب جیڑا وے میں انہوں نبیان دی صف چوں کڈ کے فاسقین دی صف اندر شامل کر دواں گا جن نے میرے مصطفیٰ دا ادب تے احترام نہ کیتا میرے بزرگوں میرے دوستوں عزیز بھائیوں اے ذکر ہو رہے آئے عالم ارواح دے اندر اور اے گلہ کون کرن دے نے سارے جہان دا خالق رب ذوالجلال میرے تیرے نبی دے متعلق کرن دے آئے اللہ پھر ویکھو تے سینا ایک اور نبی اس دنیا تے آیا میرے مصطفیٰ دا ذکر عالم ارواح دے اندر ہو رہے آئے اے رب دا نبی نے اللہ دا کر تعمیر کیتا ہے بیت اللہ نو تعمیر کیتا ہے بیت اللہ نو تعمیر کر کے تے اس طرح گارے نال ہاتھ پڑے ہوئے نے انہاں دا نام حضرت ابراہیم خلیل ہے ہاتھ اس طرح چکے ہوئے نے تے کی آندے نے ربنا
وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الحکیم۔ حضرت ابراہیم خلیل دیاں دعاواں اندر ذکر ہو رہا ہے، میرے مصطفیٰ دا ذکر ہو رہا ہے۔ حضرت ابراہیم خلیل نے ہاتھ چکے نے تکیاں دینے ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ، اللہ سونے انہاں دے وچوں ایک ایسا رسول بھیج یَتْلُو عَلَيْهِمْ آیاتِکَ، سونے جڑا تیری آیات تلاوت کر کر کے سنائے، وَيُزَكِّيهِمْ، تے سونے تیرا قرآن سنا سنا کے انہاں دا تزکیہ نفس کرے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، سونے انہاں نو کتاب و حکمت دی دعوت دویں، سونے انہاں نو پاک کریں۔ حضرت ابراہیم دیاں دعاواں اندر میرے نبی دا ذکر ہو رہا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم دے نال مخاطب نے تے کی کہہ رہے نے، وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد، میرے مصطفیٰ دی آمد دیاں خوشخبریاں دے رہے نے تے نالے میرے مصطفیٰ دا احمد نام جڑا وے لے کے میرے مصطفیٰ دا ذکر کرن دے نے۔ اللہ اللہ ویکھو تے سینا میرے مصطفیٰ علیہ السلام اس دنیا تے تشریف نہیں لے آئے، اما جی آمنہ دے پیٹ دے اندر نے تے ماں جی آمنہ کی فرماندیاں نے، میں جدوں بھی رات نو ستی ہونیاں مینوں بڑیاں اچھیاں خواباں دیاں نے۔ ایک دن میں بیت اللہ دے نال حتیم دے اندر ستی ہوئیاں تے مینوں خواب آئیے تے خواب اندر رب دا فرشتہ آیا ہے، اور رب دا فرشتہ کی کہندا ہے، اے آمنہ جڑا تیرے پیٹ اندر جڑا اللہ تینوں پتر عطا کرے گا، او پتر جڑا وے بڑی عظمتاں والا، نعرہ تکبیر۔ حضرت مولانا منظور احمد پٹا صاحب سناخان مصطفیٰ، حضرت مولانا منظور احمد پٹا صاحب، میرے بزرگوں میں اپنی بات نو ختم کرن دی طرف آ رہے ہیں۔ اللہ اللہ میرے بزرگوں میرے دوستوں عزیز بھائیو، نبی پاک دا ذکر ہو رہا ہے۔ حضرت آمنہ نو کہہ رہے ہیں فرشتہ، اللہ جدوں تینوں اے پتر عطا کرے تو اس پتر دا نام محمد ہی رکھنا ہے۔ محمد دا مطلب کی ہے؟ محمد دا مطلب اے وے جدے اپنے تعریف کرن، دشمن جدی تعریف کرن، بیگانے جدی تعریف کرن، انہوں محمد کیا جاندا ہے۔ مشرق والے جدی تعریف کرن، مغرب والے جدی تعریف کرن، شمال والے جدی تعریف کرن، جنوب والے جدی تعریف کرن، زمین والے جدی تعریف کرن، آسمان والے جدی تعریف کرن، سارے جہان دا رب جدی تعریف کرے انہوں محمد کیا جاندا ہے۔ میرے بزرگوں میرے دوستوں عزیز بھائیوں، میرے مصطفیٰ دا ذکر ہو رہا ہے۔ پھر خالق کائنات نے مالک ارض و سما نے میرے مصطفیٰ علیہ السلام نو قرآن مجید عطا فرمایا۔ قرآن مجید دے اندر اللہ پاک نے ہر جگہ میرے مصطفیٰ دا ذکر جڑا وے خالق کائنات نے بیان فرمایا۔ آؤ اللہ پاک دے قرآن دا پہلا پارا اللہ فرماندے نے، ربنا وبعث فیہم رسولا منہم، اللہ دے قرآن دا دوسرا پارا اللہ فرماندے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اللہ دے قرآن دا تیسرا پارا اللہ فرماندے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اللہ دے قرآن دا چوتھا پارا اللہ فرماندے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ، خالق کائنات دے قرآن دا پنجواں پارا اللہ فرماندے نے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ
حتی یحکموکا. اللہ دے قرآن دا 6واں پارا اللہ فرماندے نے خالق کے کائنات فرماندے نے خالق کے کائنات فرماندے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک. خالق کے قرآن دا 7واں پارا اللہ دے قرآن دا 7واں پارا خالق کے کائنات میرے مصطفیٰ دا ذکر فرما رہے ہیں لئن اشرقت لیحبطن عملک. اللہ دے قرآن دا 8واں پارا اللہ فرماندے نے قل ان صلاتی و نسکی و محیایا. خالق کے قرآن دا خالق کے کائنات دے قرآن دا 9واں پارا اللہ فرماندے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. اللہ دے قرآن دا 10واں پارا اللہ فرماندے نے یا ایھا النبی حسبک اللہ. اللہ دے قرآن دا 11واں پارا اللہ فرماندے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم. اللہ دے قرآن دا 12واں پارا اللہ میرے نبی دا ذکر اس طرح فرما رہے ہیں نحن نقص علیک احسن القصص. اللہ دے قرآن دا 13واں پارا اللہ فرماندے قل ھذہ سبیلی ادعو الی اللہ. اللہ دے قرآن دا 14واں پارا اللہ فرماندے نے انا کفیناک المستہزئین. اللہ دے قرآن دا 15واں پارا اللہ فرماندے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام. اللہ دے قرآن دا 16واں پارا اللہ فرماندے قل انما انا بشر مثلکم یوحی الی. میں رب دے قرآن دا 17واں پارا کھولیا مینوں اپنے نبی دا ذکر ملیا. اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین. میں اللہ دے قرآن دا 18واں پارا کھولیا ذکر مصطفیٰ ملیا. 19واں پارا کھولیا ذکر مصطفیٰ ملیا. 20واں پارا کھولیا ذکر مصطفیٰ ملیا. 21واں پارا کھولیا ذکر مصطفیٰ ملیا. 22واں پارا کھولیا ذکر مصطفیٰ ملیا. 23واں پارا کھولیا ذکر مصطفیٰ ملیا. 24واں پارا کھولیا ذکر مصطفیٰ ملیا. 25واں پارا کھولیا ذکر مصطفیٰ ملیا. 26واں پارا کھولیا ذکر مصطفیٰ ملیا. 27واں پارا کھولیا اللہ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا. میں اللہ دے قرآن دا 28واں پارا کھولیا اللہ فرماندے نے وَتُعَزِّرُوهُ وَتُوَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. میں اللہ دے قرآن دا 29واں پارا کھولیا اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون. میں اللہ دے قرآن دا 30واں پارا کھولیا اللہ میرے نبی دا ذکر اس طرح فرما رہے نے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. میرے نبی دا ذکر اس انداز نال اللہ بیان کرن دے نے. میرے بزرگوں میرے دوستوں عزیز بھائیوں میں اپنی بات تو مختصر کرنا چاہنا کیونکہ مہمان آگے نے. قرآن دے ہر حرف وچوں میرے مصطفیٰ دا ذکر ملن دے آئے. الف تو میرے مصطفیٰ احمد بن کے آئے. با تو میرے مصطفیٰ بدر منیر بن کے آئے. تا تو میرے مصطفیٰ تاجدار انبیاء بن کے آئے. سا تو میرے مصطفیٰ ساقی بن کے آئے. جیم تو میرے مصطفیٰ جہاد کرنے والے بن کے آئے. ہاں تو میرے مصطفیٰ حامل قرآن بن کے آئے. دال تو میرے مصطفیٰ اس دنیا اتے دین حنیف لے کے آئے. زال تو میرے مصطفیٰ ذخیرہ آخرت بن کے آئے. را تو میرے مصطفیٰ رحمت للعالمین بن کے آئے. ذات تو میرے مصطفیٰ زہد امام بن کے آئے. سین تو میرے مصطفیٰ سراج منیر بن کے آئے. شین تو میرے مصطفیٰ شافی محشر بن کے آئے. میرے بزرگوں قرآن دا ایک ایک حرف بیان کرن دے آئے تے ذکر مصطفیٰ بیان کرن دے آئے.
اور اس جہان تو اسی مر کے قبر دے اندر جانا ہے. قبر اندر بھی 3 سوال ہون گے. انہاں وچوں دوسرا سوال کیڑا ہوئے گا؟ اللہ دے فرشتے پوچھن گے من نبیو کا، تیرا نبی کون ہے؟ قبر اندر بھی ذکر ملے گا، ذکر مصطفیٰ ملے گا. کل قیامت دا دن ہوئے گا، تینو حوض کوثر ملے گا، مصطفیٰ دا حوض کوثر تے ذکر ملے گا. میرے مصطفیٰ دا ہر جگہ تے ذکر. اللہ تینو جنت لے جائے، کہہ دو آمین. جنت دے دروازے تے آخری بات تے میں بات نو ختم کرا. جنت دے دروازے تے جدو پہنچن گے تے نبی پاک علیہ السلام دروازہ کھڑکان گے. فرشتہ پوچھے گا من دکل باب، کون ہے دروازہ کھڑکان والا؟ تینو جنت دے دروازے تے بھی ذکر ملے گا، تے ذکر مصطفیٰ ملے گا. اللہ تے میرے مصطفیٰ کی فرمان گے میں محمد صلی اللہ علیہ وسلم، میں محمد تے آمینہ دا جا یا اور جلدی دروازہ جنت کھولو، میں امت نال لے آیا. اور تینو جنت دے وچ جان تک ذکر ملے گا، ذکر مصطفیٰ ملے گا. کم میرے تیرے آنا ہے، مصطفیٰ نے آنا ہے. آس نبی دا صحیح معنی اندر غلام بن جا، تابعہ دار بن جا، اور صحیح معنی اندر نعرے نہ صرف ماریا کر، عملی طور تے مصطفیٰ دی غلامی اختیار کر. اللہ دی بارگاہ اندر دعا ہے، اللہ جننے تیرے بندے آئے نے، اللہ جنیاں ماما اور بہناں آئیاں نے، اللہ سانو ساریاں نو ایسے طرح سونے مصطفیٰ دے نال جنت اندر کٹھیاں فرما دے. اللہ ساڑے جننے فوت ہو گئے نے، اللہ انہاں دیاں قبرانو بھی جنت دا باغ بنا دے. اللہ سانو آخرت دی تیاری واسطے سونے نبی پاک دی سچی غلامی اختیار کرن دی توفیق عطا فرما. اور جنہاں نے آج دا پروگرام کولڈی پٹیاں دے نوجوانہ نے جنہاں نے کیتا ہے، میں دعا کرنا وا اللہ انہاں دیاں جوانیاں اندر برکت فرمائے. جنہاں بزرگاں نے انہاں دا ساتھ دیتا ہے، میں دعا کرنا وا اللہ انہاں سارے جنہاں ساتھ دیتا ہے جڑے سننا ہے نے، اللہ انہاں دیاں زندگیاں اندر، انہاں دے کاروبار اندر، انہاں دے گھراں اندر برکتاں فرمائے. اس پورے پنڈ کولڈی پٹے اتے رحمتاں فرمائے، پورے ملک پاکستان تے رحمتاں فرمائے. میرے ملک دی حفاظت فرمائے، میرے ملک دے اداریاں دی اللہ حفاظت فرمائے، عالم اسلام نو متحد فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.